خالق کائنات نے فرمایا اے آسمان والوں دیکھ لو باپ بھی نبی ہے بیٹا بھی نبی ہے باپ تے بیٹا میری رضا تے کنے راضی ہو رہے نے کتے باپ اپنے پتر دے گلے تے چھری چلان واسطے تیار ہے تے پتر کنے سبا ہون واسطے تیار ہے آسمان دے فرشتے زمین دے بندے مقامِ میلاد تے نگاہاں وچ بیٹھے نے حضرت ابراہیم تے اسماعیل علیہ نبی جنا والے صلوات و سلام دے بندے وہ رہے نے اللہ دا قرآن بولیا ہے پدم اسلم و تلو حضرت ابراہیم علیہ السلام نے جلال وچ آ کے اس چھری نوں پتھر تے پھینکیا پتھر نوں کٹ دتا چھری نے پتھر نوں کٹ دتا ابراہیم علیہ السلام تو سلام پوچھتے نے اے چھری عجیب گل ہے تو ایک بڑے سخت پتھر نوں کٹ دتا ہے میرے بیٹے دے نازک حلق نوں کیوں نہیں کٹیا تے چھری رو کے اللہ کریم زبان عطا فرمائی چھری بول کے کہتی ہے ابراہیم مینو دس جڑے میرے تینوں نمرود دی اگ دے وچ پھینکیا جا رہا سی اگ دا کم جلانا ہے مگر تیرا ایک وال وی نہ ساڑیا تیرے جسم تو ایک وال وی نہ ساڑیا تیرے جسم دا کوئی حصہ نہ ساڑیا اگ دا کم ہے ساڑنا تیرے کپڑے نہ ساڑے تیرے بال نہ ساڑیا اگ نو حکم سی قلنا یا ابراہیم دا کٹ رب دا نا کٹ میرا رب دے حکم دی پابند آ پھر حضرت ابراہیم علیہ السلام کٹن لگدے نے جبریل امین نو خالق کائنات فرماندا جبریل جی یا رب جلیل فرمایا جنت دے اندر جیڑا حابیل دا پیندا سبا ہویا سی جنت دے اندر چڑھدا پیا اے جنت وچوں زمین تے لے جا مقامِ منا تے لے جا تے تھلو اسماعیل نو ایک سائڈ تے کر دے اسماعیل نو ایک طرف کر دے وہ مینڈا ابراہیم دی چھری تے تھلے کر دے جبریل امین جنت دے وچوں مینڈا لے کے آیا ابراہیم علیہ السلام تو سلام نے کٹیا خون جاری ہویا شکر کیتا مولا میرے پتر دی قربانی قبول کر لئیے جدو اکھاں تو پٹی نو ہٹایا ویکھیا اسماعیل علیہ السلام کول کھڑے مسکرا رہے نے اور مینڈا ذبح ہو گیا